مسجد دا اہتمام کیتا وے سونیا فرقہ برجت دی گل محبت نہ گل سمجھا رہا وا ادھر جناب والا صحابہ کرام نے محبت دے کیتیاں پر نبی پاک تو نبی پاک دی سنت دے چل کے کیتیاں اطاعت کر کے کیتیاں وفا کر کے کیتیاں ادھر میرا حضرت ابو بکر صدیق آنسو بہا رہے تے صحابہ دے صدیق دے ایویں روئی جا رہے نے ابو بکر تے ایویں آنسو بہائی جا رہے نے ابو بکر تے پاؤں تے سر دے کے آقا دی موت دا اشارہ ہو رہا ہے ادھر میرے آقا نے خطبہ دیتا ہے کہ میرے آقا گھر کے اندر چلے گئے گھر کے اندر گئے نا اور جمعرات دا دن نے نبی پاک نے ایک کاغذ تے قلم منگوایا کاغذ قلم منگوا کے تے کچھ لکھیا ادھر جناب زور دا ٹائم ہویا نماز دے ٹائم پھر دل نسجدہ کے دیا ادھر مغرب دا ٹائم آخری نماز جے نبی پاک نے آپ پڑھائی ہے وہ مغرب دی نماز جمعرات دا دن ادھر جناب ادھر مغرب دی نماز پڑھائی تے گھر دے اندر آ گئے تے نبی پاک دی طبیعت خراب ہون لگ گئی اور طبیعت ناساز ہوئی طبیعت بڑی بگڑ گئی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام عشاء دا ٹائم ہویا نا تے سارے صحابہ انتظار کرتے رہے آقا اون تے آ کے تے نماز پڑھان آقا اور صحابہ کرام نبی پاک تے حجرہ مبارک ور اکھاں ٹکائیاں ہویاں نبی پاک دا انتظار کرتے نے پے لاہوریو اپنے آقا اپنے پیر بدر منیر دا انتظار کرتے نے پے ادھر میرے آقا بار بار اٹھتے نے تے بے ہوش ہو جاتے نے غشیاں تاری ہو جاندیاں نے تے میرے آقا نو ہوش آیا تے میرے آقا فرماندے نے اے پیاری عائشہ اے تے دسو نا صحابہ نے نماز پڑھ لی ہے کہ نہیں پڑھی حضرت اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تہاڈا انتظار کرتے نے بس صحابہ تہاڈیاں راواں ویکھدے نے پے تے میرے آقا فرماتے نے مرو ابا بکر فلیصلی بالنار فرمایا ابو بکر نو آکھو لوگاں نماز پڑھا تے محمد چ ہمتاں نہیں صلی اللہ علیہ وسلم یاد نہ پروانے آنے ساری زندگی نبی پاک کے پیچھے نمازاں پڑھیاں آج میرے آقا نے حضرت اماں جی عائشہ نو فرمایا عائشہ جاؤ نا حکم دیو اب اپنے پاپا نو کہو ابو بکر نو کہو نماز پڑھا دے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے اے میرے ساتھ تاجی میرا والد بڑے نرم دل والا ہے بڑے نرم طبیعت والا ہے سونیا میرے پاپا نو نہ کہو کہ نماز پڑھان میرے ابو سے ہمت نہیں دے اور تیاں رانیاں نو اپنے پاپا دی طبیعت دا پتہ ہوتا لاہوریا ادھر حضرت امی عائشہ فرماندیاں نے آقا جی میرے ابو دا دل بڑا نرم ہے میرے پاپا تہاڈا مصلی خالی دیکھن گے تے نماز پڑھا نہیں سکن گے سونیا کسی اور نو کہہ دیو حفصہ ابو نو کہہ دیو تے میرے آقا فرماتے نے ایسا میں جتے نو کہہ تو ابو بکر نو کہہ نماز پڑھا دے ہائے ہائے ابو بکر تیرے نال آقا پیار کرتے گئے تو نبی پاک نہ پیار کرتا گیا میرے آقا فرماتے نے ابو بکر نو کہو نماز پڑھا دے ادھر جناب میرے ابو بکر صدیق نے آنسواں دی برسات چ نماز پڑھائی ہوے گی حضرت ابو بکر صدیق نے نماز پڑھائی ہے ادھر جناب میرے ابو بکر نے نبی پاک کی زندگی دے اندر 17 نمازاں پڑھائیاں نے 17 نمازاں پڑھائیاں دلوں کو میرے آقا علیہ الصلوۃ والسلام بار بار اپنے حجرے دے اندر نے تے بار بار ایک گل کری جا رہے نے میرے آقا فرماتے نے لوگوں لعنت کرے اللہ یہودیاں تے انصاریاں دے نال میرے آقا فرماتے نے لوگوں دنیا والو کائنات دے لوگوں الصلاۃ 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 آقا فرماتے ہیں لوگوں میرے جان دے بعد نماز دا خیال رکھیا جے نماز قائم کر کے رکھیا جے میرے آقا بار بار نماز دا
دے تے نال میرے آقا فرماتے ہیں میرے اور دنیا والیوں کائنات دے لوگو اوے میرے نہ غلاماں دا خیال رکھیا جے غریباں تے مسکیناں دا خیال رکھیا جے میرے آقا آخری ٹائم تے اپنی زبان تیرے فکر پئی ہے کہ میری امت نماز دا خیال کرتی رہے امت نو جشناں دی پہ گئی ہے امت جشن دے چکراں دے ظہر بھول جاتی ہے امت جشن دے چکراں دے اثر بھول جاتی ہے امت جشن دے چکراں دے مغرب بھول جاتی امت جشن دے چکراں دے عشاء بھول جاتی ہے اور جشن بھی پھر اس دن جتن میرے آقا اس جگ تو رخصت ہو گئے لوگوں اور ٹائم لگتا گیا 17 نمازاں پڑھائیاں نے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے ایک دن جناب ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ اپنے بابا نو ملن واسطے آئیاں میرے آقا کو لائیاں تے میرے آقا نے فرمایا میری دھیے اورا میرے لاگے آ جا حضرت سیدہ فاطمہ نو اپنے کھبے پاسے بٹھا لیا تے میرے آقا پھر فرماتے نے فاطمہ اج کر ادھر میرے سجے پاسے آ جا حضرت فاطمہ نو اپنے سجے پاسے بلایا تے بٹھا گئے تے میرے آقا نے کان دے اندر کو گل کیتی ہے حضرت فاطمہ زارو کی دار رو پیاں اور تیاں کو ماپیاں دیاں تکلیفاں والا کٹھے دیکھیاں جاندیاں نے اور بیٹیاں کولوں والا اپنی ماں باپ آپ تے بیٹی بھی پھر فاطمہ ہوئے اور باپ پھر محمد مصطفیٰ ہوئے اور جدی جدائی تے بیماری دیکھ کے غلام زبان دے نے پے وہ تے پھر بیٹی سی وہ تے پھر میرے نبی بھی تھی سی حضرت فاطمہ رون لگ پیا تے میرے آقا فرماتے نے فاطمہ ایک بار پھر میری گل سن اشارہ کیتے حضرت فاطمہ قریب ہویاں تے میرے آقا نے پھر کو گل کیتی تے سیدہ فاطمہ اپنے مسکران لگ پیا حضرت امی عائشہ اس گل نو روایت کر دیا نے فرماندیاں نے میں بڑی حیران ہو گئی پتہ نہیں آقا نے کی گل کیتی ہے پتہ نہیں آقا نے کی فرمایا پتہ نہیں نبی پاک نے کی ارشاد فرمایا تے نبی پاک ادھر حضرت فاطمہ نے سرگوشیاں کی دیا اور لوگوں سیدہ فاطمہ نے بعد وچ دسیا کہ آقا نے پہلا مینوں قریب بلایا حضور فرماتے نے فاطمہ پتر فاطمہ بیٹا میں انہیں سے کائنات جو چلیا جانے پتر تیریاں میریاں جدائیاں پہن والیاں نے فاطمہ اور میری تیری جدائی پہن والی فاطمہ اور میں سے جگ تو ٹر جانا ہے حضرت فاطمہ فرماندیاں نے میرے کو سنبھلیا نہ گیا ہائے ہائے اور جس دی ماں بچپن سے ٹر گئی تے اج باپ بھی جا رہا کیوں نہ روے حضرت سیدہ فاطمہ رون لگ پیا ادھر میرے آقا نے جدوں دوبارہ بلایا نا تے آقا فرما سیدہ فاطمہ فرماندیاں نے ابو فرماتے ہیں فاطمہ پتر رونا آنسو نہ بہا فاطمہ میرے جان دے بعد میرے خاندان وچوں میرے نال جنت سب تو پہلا تیری ملاقاتاں ہونگیاں ادھر فاطمہ اپنے بابا کو بیٹھیاں لوگوں ٹائم گزرتا گیا ویلا گزرتا گیا تے ادھر میرے آقا علیہ السلام آخری دن نے تے میرے آقا ایسا اپنے صحابہ کرام رضوان اللہ اجمعین ادھر جناب والا طبیعت ذرا سنبھلیے حضرت فضل بن عباس حضرت علی کے کندھیاں تے ہاتھ رکھ کے چلیا نہیں جا رہا تے میرے آقا نماز واسطے جا رہے اور میرے پیغمبر دے پیر کسیٹ دے جا رہے زمین کے جناب نشان چھڈ دے جا رہے جناب حضرت ابو بکر صدیق اوتھے نماز پڑھا رہے سن جدوں میرے آقا مسجد دے اندر آئے نا حضرت ابو بکر پیچھے ہون لگے آقا فرماتے نے نا ابو بکر
تھان تے کھلوتا رہے تے میرے آقا اپنے ابو بکر یار دے کھپے پاسے آ کے کھڑے ہو گئے. حضرت ابو بکر نے نماز پڑھا, نبی پاک نے نماز پڑھائی ہے, ابتدا کی ہے ابو بکر دی. ابو بکر نے امت نو نماز پڑھائی ہے. صحابہ حضرت ابو بکر دے پیچھے نماز پڑھ, ابو بکر اپنے آقا دے پیچھے نماز پڑھ. انہاں ساریاں گلاں چ حکمت اثر میرے آقا اپنے یار نو اپنے بعد خلافت اور خلیفہ مقرر کر رہے سن. اشارہ سی جہان کرے آجے ادھر میرے آقا گھر دے اندر چلے گئے. صحابہ ملے بڑیا محبت دے نال ملے نا. میرے آقا گھر دے اندر چلے گئے. ادھر سوموار دا دن اور 12 ربیع الاول دا دن. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے اور فجر دا ٹائم تے میرے آقا تے صحابہ مسجد نبوی چ جمع ہوئے وے. میں تے آقا نبی تے صحابہ نو نیند نہیں پیندی ہوے گی. اس گل تو چین نہیں ہوندا ہوئے گا کہ آقا دی طبیعت نازاد ہے, آقا دی طبیعت خراب ہے. فجر دا ٹائم تو تے ستا ہونے نا نبی تے صحابہ فجر دا ٹائم تے مسجد کجا کاچ بھری ہوئی ہے, ادھر نماز ہو رہی ہے. میرے آقا طبیعت ذرا سنبھلی ہے تے میرے آقا نے اصلوں اج اپنے حجرہ مبارک کی چادر نو پرا کیتا, چادر پرا کیتی تے صحابہ تے نظر پئیاں. صحابہ نماز پڑھتے نے پئے, میرا ابو بکر نماز پڑھا رہا تے میرے آقا ویکھ کے تے مسکرا پئے. میرے آقا اپنی امت نو اپنے غلاماں نو ویکھ کے تے مسکرا پئے. اور جانے جدوں مالی اپنے باغ نو ہرا بھرا تے پھلدار ویکھے او خوشی نال آنسو نکل آندے نے. میرے آقا نے دیکھیا اکھاں خوشی نال چمک اٹھیاں ہو گیاں, تبسم فرما رہے مسکرا رہے. اور تب سے آبا ایک خطرہ سی نبی پاک جدوں ایل چادر اٹھائی نا صحابہ نو بڑی خوشی ہوئی. پوری مسجد نبوی کے اندر خوشی دی لہر دوڑ گئی ہے. میرے آقا دے صحابہ اتنے خوش ہوئے کہ خطرہ سی کتے نماز توڑ کے نبی پاک وال متوجہ نہ ہو جان. ادھر صحابہ نماز پڑھتے رہے. میرے آقا نے او چادر نو چھوڑ دیتا, اے پردہ چھڑ دیتا, اپنی جگہ تے آ گیا. لاہوریو اس دے بعد دوبارہ میرے پیغمبر نے اس چادر نو نہیں اٹھایا. اس رستے جو اس پردے نو پرا کر کے آقا مسجد نبوی چ آیا کرتے سن. اس دن دے بعد میرے آقا نے اس پردے نو اس پردے نو پرا نہیں کیتا. ادھر میرے آقا علیہ الصلوۃ والسلام جب اندر چلے گئے, وقت گزریا, صحابہ نے نماز پڑھ لی تے میرے پیغمبر دے دماد حضرت مولا علی شیر خدا میرے آقا دی جماعت دا نماز تے چلے گئے. آقا کے لاگے جا کے بیٹھ گئے, گل بات کیتی نا. باہر آئے, باہر جناب لوگ انتظار کرتے گئے پے. حضرت عباس ایک چچا سر, حضرت عباس انتظار کرتے گئے. حضرت مولا علی نو ملے, فرماتے ہیں ہاں بھائی علی کی حال آقا دا کس حال چلے. حضرت علی فرماتے ہیں آقا دی طبیعت قدر ہن بہتر ہے, آقا اگے نالوں ٹھیک نے. تے حضرت عباس فرماتے ہیں علی دے کندھیاں تے ہاتھ رکھیا, فرمایا علی اورائے نظر سیٹ تے میری گل سن لینا. ہائے ہائے حضرت علی نو سیٹ تے کیتا. فرماتے ہیں یار علی میں بنو ہاشم سے لوگاں نو بڑی اچھی طرح جاننا وا. بنو ہاشم دے قبیلے دے افراد انہاں دی موت تو پہلے طبیعت بالکل بہتر ہو جاتی ہے. جب طبیعت ٹھیک ہوندی ہے تے نال موت دا پیغام آ جاندا ہے. حضرت علی نو اینی گل کیتی. حضرت علی بڑے جناب ایک خوش خوش پال آئے سب غمگین ہو گئے. جدوں اینی گل دا پتہ لگا نا ادھر لوگوں ٹائم گزریا, ویلا گزردا گیا, ٹائم لنگدا گیا ہے. ادھر جناب حضرت سیدہ فاطمہ
عنہا ادھر جناب نبی پاک دے کھول لے حضرت عائشہ کھول لے ادھر جناب سماعت دا دن 12 ربیع الاول دا دن ادھر فجر تو بعد علی مل کے گئے سورج طلوع ہونا شروع ہوا ہے سورج طلوع ہونے کے بعد میرے آقا دی طبیعت دوبارہ خراب ہونے لگ پئی میرے آقا دی بیماری بدل لگ پئی طبیعت زیادہ ناساز ہونے لگ پئی ہے وقت گزرتا گیا ٹائم گزرتا گیا اور تاریخی روایات کے اندر آتا ہے میرے آقا اس طرح بخاری دیا روایتاں چلی موجود ہے میرے آقا تے 3 جمنی چادراں دتیاں گئیاں نے حضور نے اپنے اتے لئیاں نبی پاک کے اس طرح اتنی بے چینی میرے محمد پاک نو بے چینیاں دل سے گھٹن ہوندی ہے میرے آقا چادر کبھی اپنے چہرہ انور تے لے لیندے کبھی آقا چہرے تو چادر لا دیندے کبھی اتے لے لیندے کبھی لا دیندے قریب بھی ایک پیالہ پیا پانی دا میرے آقا اتنے بے چین نے حضور اپنا دستے مبارک اس پانی میں پیالے چ رکھ رکھ کے بار بار اپنی پیشانی تے لاندے دیتا ہے دن 12 ربیع الاول دا ہے آقا بار بار پیشانی تے پانی لاندے دیتا ہے اور لوگوں وقت لگ دے پہنالے میرے آقا دعا کر دے دیتا ہے آپ فرماتے ہیں سکرات الموت میرے آقا دعا کر دے پہلا موت دیا سردیاں کو میں تیری پناہ طلب کرنا نالے آقا دعا کری جاندے کو ہو رہے جے ہوندا ہے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رات دا ٹائم ہے بات تاریخی روایات دیا گلاں کو دسن لگا حضرت فاطمہ اپنے بابا کو نالے آندیاں نے بہائے میرے باپا دیا تکلیفاں آئے میرے ابو جی دیا تکلیفاں تے میرے آقا فرماتے ہیں فاطمہ پتر آج دے بعد تیرے ابو دیا ساریاں تکلیفاں مک جائیں آج دے بعد تیرے باپا دیا ساریاں تکلیفاں مک جان گیا ادھر جناب بار بار دروازے تے دستک ہوندی ہے دروازہ کھٹکدا ہے ہائے حضرت فاطمہ دیاں نے پتہ نہیں کون ہے جڑا بار بار دروازہ کھٹکدا ہے انہاں نوں پتہ بھی ہے میرے ابو جی آرام کردے طبیعت خراب ہے ایک بار پتہ نہیں کو اجمی کو عرابی آیا ہے ادھر میرے آقا فرماتے نے فرمایا فاطمہ فاطمہ آسمان تو جبریل امین آیا ہے فرماتے سونیا اپنی بیٹی نو دسو آج بار کوئی عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج بار ملک الموت کھڑا ہے ملک الموت کھڑا ہے ہائے ہائے موت دا فرشتہ کھڑا ہے سونیا دسو نا ملک الموت کبھی کسی دیا اجازت نہیں لیا کردا کبھی کسی کو نہ پوچھ کے نہیں آیا کردا پر اللہ پاک نے فرمایا سی ملک الموت گل سن لے جدوں میرے پیغمبر تے لاگے جاویں گا میرے محبوب دے دل جان تو پہلا میرے محبوب کو اجازت لوی اجازت ملن دے اندر جاویں نا اجازت ملن تے اون جی بار آ جاویں اون جی واپس آ جاویں ہائے ہائے آقا فرماتے نے فاطمہ پتر آج بار کو عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج تے بار او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر جاندا ہے آج او آیا ہے جڑا بڈھے ماں باپ کو جوان پتر لے جاندا ہے کھو کے لے جاندا ہے آج بار او آیا ہے جڑا معصوم بچیاں کو ماما دا سایہ کھو کے لے جاندا ہے آج او آیا ہے جڑا معصوم کلیاں رانیاں تیاں کو باپ دا سایہ اٹھا کے لے جاندا ہے آج تے بار ملک الموت آیا ہے ادھر اجازت دے دیا 12 ربیع الاول دا دن تے میرے آقا نالے فرماتے نے حضرت اما جی عائشہ فرماتی نے نبی پاک نے
اسلام میری گود چ رکھیا ہویا گوتے امی عائشہ گوتے امی عائشہ تے سر مبارک میرے محبوب دا آخری وقت دے تے اما کی عائشہ فرماندیاں نے اس طرح میرے بیو عبد الرحمن بن نبی بکر اس طرح اندر آئے نا جدو اندر آئے تے مسواک کرتے سن پہ آقا نے اج ویکھیا وقت زیادہ ہو جائے تے در گزر کریا جی یار میں گل مکمل کرنی جانا وا ادھر جناب والا نبی پاک دیاں نظراں پیاں اے مسواک کردا پیا میرے آقا نوں مسواک نال پیار بڑا سدے تے میرے آقا ویکھی جاندے نے پے تکی جاندے نے اما جی عائشہ میرے پیغمبر دی وفاواں والی بیوی سمجھ گئی کہ آقا مسواک کرنا چاہ رہے نے اپنے پیر نوں بلایا مسواک نہیں مسواک لے کے تے آقا نوں دتی میرے آقا کو کیتی نہ گئی فرمایا ایسا انہوں نرم کر کے دینا انہوں نرم کر کے دے اور لوگوں اینی بیماری میرے پیغمبر تے کہ مسواک نہیں چبائی جا رہے حضرت امی عائشہ نے مسواک اپنے دندا چ رکھ کے چبا کے تے نرم کر کے اپنے آقا اپنے سر تے تاج نوں پیش کیتی ہے اے لعاب بھی جمع ہو گیا اعزاز عائشہ ہائے ہائے نبی پاک نے مسواک کیتی ہے حضرت اما جی عائشہ فرماندیاں نے شاشت دا ٹائم تے آقا نے اسرا اپنا ہاتھ مبارک شہادت والا اسرا زمانہ کی طرف کیتا ہویا ہے نال میرے آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اما کی عائشہ فرماندیاں نے ایک پڑھدیاں آہستہ آہستہ نبی پاک کا ہاتھ نیچے ہونا شروع ہو گیا تے فاطمہ حضرت فاطمہ لاگے بیٹیاں نے بھیا ادھر حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج میرا سہاگ اس جگ کو رخصت ہو گئے آج میرا سہاگ اس کائنات تو رخصت ہو گیا ہے آج عائشہ دے سر تے تاج محمد کریم اس جگ کو چلے گئے چاشت دا ٹائم 11 ہجری 12 ربیع الاول سوار دا دن لوگو حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج بلال تے آقا اس جگ تو رخصت ہو گئے نبی پاک اس جگ تو چلے گئے حضرت سیدہ فاطمہ اللہ کے بیٹھ کے آنسو باندیاں نے پیاں روندیاں نے پیاں اور لوگوں لاہور والے مدینے چ کوہرام مچ گیا اج خبراں پھیلیاں کہ آقا اس جگ تو ٹر گئے نبی دے پروانے کو منن نوں تیار نہیں کو اپنے حواس کھو بیٹھا کوئی جناب کسی کونے تے لگ کے تے آنسو باندے پیا کو کسی کونے تے لگ کے تے روندے پیا ہائے ہائے ادھر حضرت ابو بکر صدیق وڈیرا بابا اے جناب کسی سفر تے گئے سن اس طرح واپس آ رہے اونٹنی تے سوار نے راج ایک چرواہے نوں ویکھیا اور ٹھیکدار ٹھیکدار روندا توڑدا آ رہا ہے فرماندے نو تینوں کی بنیا میں کیا ابو بکر تینوں کی پتہ اج آقا اس جگ تو ٹر گئے اے چرواہاں دے ابو بکر جی اج آمن دے نال تواڈے تے میرے آقا اس جگ تو رخصت ہو گئے نے حضرت ابو بکر صدیق آئی نکلیاں سیدھا اما جی عائشہ دے حجرے وال اپنی بیٹی دے حجرے وال چلے گئے جا کے میرے محبوب دے چہرے تے یمنی چادر سرخ رنگ دی چادر لوگو اس چادر تے نہ کو کلمہ لکھیا ہے تے نہ کو اور شے لکھی ہے نہ اکر کرسی لکھی ہے یمنی رنگ دی چادر ہے حضرت ابو بکر نے اسرا اس چادر نو پیچھے کیتا نبی پاک دے چہرہ انور تے نظراں پیاں ہون گیاں اور میرے ابو بکر دی کی کیفیت ہوے گی حضرت ابو بکر صدیق فرماتے نے اے میرے آقا تسی اس
پسند کیتا ہے ہن تانوں دو موتاں تواڈے تے اکٹھیاں نہیں ہو سکدیاں حضرت ابو بکر صدیق کو نکلے نا باہر نکلے تے عمر چلا ہوئے عمر نے تلوار نیام چو کڈ لئی اعلان کر دے میرے مدینے والو جن نے اے گل کہی نا کہ آقا اس دنیا تو ٹر گئے نے تے عمر دی گردن اڑا دے گا او دی گردن لا دے گا ہائے ہائے حضرت عمر یہ بار بار کہی جا رہے ہیں عمر نال روئی جا رہے ہیں تے ادھر ابو بکر آ گئے مسجد نبوی دے اندر کفیت دے کے صحابہ بچیاں دی طرح رو رہے بچیاں دی یتیم ہو گئے آقا ٹر گئے آج اسی یتیم ہو گئے ادھر جناب ابو بکر منبر تے بیٹھ گئے تمام صحابہ نو جمع کیتا بیٹھا لیا تے عمر پیندا نہیں پیا عمر بیٹھ جا حضرت عمر فرماتے ہیں آقا دنیا تو نہیں گئے ابو بکر آتے ہیں یار عمر حوصلہ تے کرنا اور دل کم چھوٹا کر لے بیٹھ جانا حضرت ابو بکر صدیق نے اس موقع تے جناب والا اے خطبہ ارشاد فرمایا ہے فرماتے ہیں من کان محمد منکم یعبد محمد فإن محمد قد مات فرماتے ہیں دنیا والے کائنات دے لوگو حضرت ابو بکر نے اس موقع تے امت نو سنبھالیا ہے امت نو دلاسا دیندا ہے نال قرآن دی ایت پڑھتے نے فرماتے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين نعرے قرآن دی آیتاں ابو بکر پڑھی جاندے تے نال صحابہ نو سمجھائی جاندے نال میرے ابو بکر حوصلے دے جاندے نے ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ 12 ربیع الاول دا دن فاطمہ فرماندیاں نے ہائے حضرت فاطمہ دے غماں دے پہاڑ ٹوٹ گئے فرماتے نے اگر غم اتنے پہنچے اتنا صدمہ پہنچ ہے کہ اگر صدمہ اگر غم دنوں تے پا جاندا تے دن سیاہ ہو جاندے اتنا صدمہ تمام مدینے چ طریقیاں سارے صحابہ بکھرے میں اب مدینے چ کوہرام مچیا لوگوں 12 ربیع الاول دا دن جے ادھر جناب والا آج جشن منانا ہے کیویں منا لینا ہے اب 12 ربیع الاول فاطمہ رو رہی ہے ابو بکر رو رہے حضرت امی عائشہ رو رہی ہے میرا بلال رو رہا اور عمر اپنے آواز کھو بیٹے میں تیرے پوچھنا چاہنا یار محبت دے کر لے اور نبی دی تھی یار جدے نہ محبت ہوئے اور اہل بیت نہ محبت دے دعوے دے کر لے اور جیسے کرنا محبت ہوئے بندہ اور جے دکھ سکھ جے شریک ہوندا ہے تے دشمن دے گھر چ جناب غمیوں میں تے لوگ آندے یار اپنی خوشی چھڑ دیو غم چ شریک ہو تے پھر میرے نبی دا کرم ہے تے اہل بیت دا کرم ہے تے سیدہ فاطمہ دا کرم ہے یار اس دن حسن و حسین دن نہ دنیا تو چلے گئے تے تو جشن منانا اور چڑیاں لانا ہے نچدا تے ٹپنا تے بازاراں چ بھجنا ہے نمازاں بھی پڑھ جانے یار تیرا کیویں دل کردا ہے اس دن جشن منانا منیا اختلاف ہے پر سونیا جتے صبح بھی ہوئے نبی پاک دی وفات دی گل آ جائے تے بندہ دا سب کچھ بعد وچ آقا اس جنگ تو کہنے اس دن یار اس دن کیویں جشن منا کے دل کردا ہے او کیویں کیک کٹن تے دل کردا ہے او کیویں تیرا اس دن جناب ڈھول بجان تے دل کردا ہے او کیویں گھوڑیاں تو کڈنا اے سونیا اس دن بلال مدینہ چھڈدا ہے پیا بلال مدینے جو جا رہا ہے تے کسے نے آکھیا ابو بکر اج بلال وچ چھڈ کے جا
بلال رک جاؤ ٹھہر جاؤ کدھر جا رہے ہیں حضرت بلال تیرے ابو بکر جی میں اتنے رہنا نہیں ہوں فرمایا گل کی ہے بلال تیرے کدھر واسطے رہو اگے اذاناں پڑھدا سا آقا دا مکھڑا تکدا سا تے دل نوں چین آ جاندا سی میں تے آقا واسطے تے رہ رہا سا ہن مینوں آقا دا منبر خالی نظر آندا ہے ہن مینوں آقا دا مصلا خالی نظر آندا ہے تے میرے کو اپنے آپ نوں سنبھلیا نہیں جاندا میں کیویں رہاں حضرت ابو بکر فرماتے نے یار بلال نہ چھڈ کے جا گا مکی پڑا ہے اگے آقا دیا جدائیاں نے ہن تو ہی چھڈ کے تے جا رہے ہیں حضرت بلال حضرت ابو بکر جی تساں مینوں رہا کروایا سی اے دسو آزاد کیتا سا یا غلام بنا لیا سا جی فرماتے نے جے غلام بنایا سا تے غلاماں دیا اپنی مرضیاں نہیں ہویا کر دیا پھر میں ایتھے ہی رہ لینا جے آزاد کیتا سا جے پھر میرے کو ایتھے نہیں جے آ جاتا حضرت بلال نے اللہ کو مدینہ چھڑ دیتا یار بلال نالوں بڑا تو محب ہو گیا اور بلال نالوں بڑا دیوانہ ہو گیا جس بلال نے اس گل کو مدینہ چھڑ دیتا ہے کہ 12 ربیع الاول آقا دنیا کو ٹر گئے یا اللہ اے ظلم نہ کمایا کر جشن نہ منایا کر حضرت فاطمہ کے زخمات نمک نہ چھڑکیا کر اس دن تے آقا ٹر گئے قرآن آندا ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين 11 ہجری زیادہ علماء دا اتفاق آقا اس کائنات نو چھڑ گئے اللہ دی ملاقات اور جنت نو پسند فرما لیا اللہ کو دعائے اللہ